اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور دوسرا رکوع۔ وجاء، اور آئے، عکرمہ، نکلے، إخوة، بھائی، يوسف، یوسف دے، فدخلوا عليه، اور انہاں دی خدمت وچ حاضر ہوئے، فعرفهم، تے انہاں نے انہاں نوں پچھان لیا، یعنی حضرت یوسف علیہ السلام نے انہاں نوں پچھان لیا، اپنے بھراواں نوں۔ وهم، اور اوہ، یعنی انہاں دے بھرا، له، انہاں توں، منكرون، اجنبی رہے، یعنی اوہ نہ پچھان سکے انہاں نوں، حضرت یوسف علیہ السلام نوں، کیونکہ اوہ تے جوان ہوئے تے حضرت یوسف علیہ السلام نے انہاں نوں ساریاں بھراواں نوں اپنے نوں پچھان لیا، لیکن حضرت یوسف نوں اوہ نہ پچھان سکے۔ جس وقت کافی عرصہ گزر گیا اور بادشاہ نے سارا نظام مصر دا جیہڑا ہے حضرت یوسف علیہ السلام دے سپرد کر دتا، تے آپ نے خوشحالی دے 7 سالاں بہت زیادہ زراعت والی طرف خاص توجہ دتی اور کاشتکاراں نوں زیادہ توں زیادہ پیدا کرنے دیاں سہولتاں دتیاں۔ وسیع پیمانے تے ساری تیاری کیتی، ڈیم بنائے، سارا کچھ کیتا۔ جیہڑا گودام جیہڑا نا 7 سالاں چ خوب بھر لئے۔ آخرکار جیہڑا نا خشک سالی دے 7 سال آئے، نمودار ہونے شروع ہوئے، مینہ بند ہو گیا اور پانی سخت قلت ہو گئی اور ہر طرف اگ جیہڑا اڈن لگ پئی لوکاں کول۔ آہستہ آہستہ جیہڑا انہاں نے جمع کیتا ہے اوہ ختم ہون لگ پیا۔ اس طرح دا نظام رکھیا حضرت یوسف نے کہ جیہڑے باہروں ملکاں چوں آونے والے بندے نا، انہاں واسطے غلہ مہیا کرنے دا انتظام رکھیا، لیکن انہاں کولوں غلے دی مناسب قیمت وی وصول کیتی جاندی ہے اور ہر اک واسطے غلے دی مخصوص مقدار ہے، یعنی زیادہ غلہ حاصل کرنا ساریاں واسطے منع سی، کیونکہ اس طرح دے حالات ہے۔ اچھے طریقے نال جیہڑا قحط دا طویل عرصہ جیہڑا نا، اوہ ملکی معیشت نوں برقرار رکھنے دے نال نال دوسرے لوکاں دی ضروریات دی وی کفالت کردے رہے۔ اس وجہ نال انہاں نے اپنے آپ نوں پیش کیتا سی۔ تے فیر جس وقت کافی عرصہ گزریا، کنعان دا علاقہ قحط زدہ ہو گیا تے حضرت یعقوب دے فرزنداں نے مصر دا رخ کیتا تاکہ اوہ وی غلہ جیہڑا اتھوں حاصل کر سکن۔ تے غلے دی تقسیم دا جیہڑا کم ہے، اوہ حضرت یوسف علیہ السلام اپنی ذاتی نگرانی وچ کردے۔ جس وقت اوہ آپ دی خدمت وچ حاضر ہوئے نا، تے اپنیاں مجبوریاں دا اظہار کر کے غلے دی درخواست کیتی، تے حضرت یوسف علیہ السلام نے انہاں نوں پہچان لیا۔ حالانکہ عرصہ دراز بعد ملاقات ہوئی، لیکن دیکھدے ہی اپنے بھراواں نوں پچھان لیا، لیکن اوہ انہاں نوں نہ پچھان سکے۔ انہاں دے وہم و گمان وچ وی نہیں ایہہ گل آئی کہ اتنے شانہ، یعنی شانہ لباس وچ جیہڑا سامنے ساڈے بیٹھے آ، اوہ ساڈا ہی بھرا ہے۔ فلما، اور پھر جس وقت، جهزهم بجهازهم، انہاں نوں مہیا کر دتا گیا سامان، قال ائتوني بأخ لكم، تے آہدے نیں دوبارہ آیو تے اپنے بھرا نوں جیہڑا میرے کول لے آویو، پتری بھرا نوں، من أبيكم، جیہڑا یعنی پتری یعنی باپ دی طرفوں تہاڈا بھرا ہے، کیونکہ ماں تے انہاں دی مختلف پئی۔ جس وقت انہاں نوں سامان مہیا کیتا تاں آکھیا وی اگلی دفعہ آیو تے اپنے بھرا نوں نال لے کے آویو۔ ألا ترون أني، کیا تسی نہیں دیکھدے کہ بے شک میں أوفي الكيل، پورا پیمانہ بھر کے دینا، وأنا خير المنزلين، اور میں کتنا بہتر مہمان نواز ہاں۔ یعنی حضرت یوسف علیہ السلام جیہڑا اپنے جذبات تے قابو نہ رکھ سکے اور انہاں نوں آکھیا کہ تہاڈا اک بھائی وی ہے جنہوں تسی گھر چھوڑ آئے ہو۔ آکھیا کہ ہن اگلی دفعہ جس وقت آؤ نا، اوہنوں ہمراہ لے آویو۔ تے تسی دیکھیا نہیں اسی کس طرح تہاڈے اچھے طریقے نال تہاڈے نال پیش آئے آں۔ فیر آخر چ ایہہ وی دھمکی دتی، فإن لم تأتوني، آہدن کہ اگر نہ تسی لے کے آئے اوہنوں میرے کول، به، اس نوں، فلا كيل لكم، تے فیر تہاڈے واسطے کوئی پیمانہ نہیں، عندي، میرے کول، ولا تقربون، اور نہ ہی تسی میرے قریب آ سکو گے، یعنی فیر تہانوں غلہ نہیں ملن لگا۔ وقالوا سنراود عنه، اسی ضرور مطالبہ کراں گے۔ اوہ بولے کہ اسی ضرور مطالبہ کراں گے اوہدے بھیجنے دا، أباه، اوہدے باپ نال، وإنا لفاعلون، اور اسی ایسا ضرور کراں گے۔ یعنی ظاہر ہے پہلے حضرت یوسف دے معاملے چ اس طرح کر چکے ہیں تے فیر ایہہ تے ڈرے آئے نیں۔ آہدے نیں اسی اپنے باپ نال ضرور مطالبہ کراں گے، اوہ ساڈے نال بھیجن اوہنوں، ضرور اس طرح کراں گے۔ وقال لفتيانه اجعلوا، نے فرمایا اپنے غلاماں نوں وی چپکے نال انہاں نوں رکھ دیو، بضاعتهم في رحالهم، انہاں دیاں خورجیاں وچ، یعنی خورجی جیہڑے جنہاں وچ غلہ آیا نا، انہاں چ انہاں نے پیسے دتے ہے نا، جیہڑا غلہ خریدنے دے عوض جیہڑا سامان اپنا دتا ہے نا، اوہ انہاں دیاں خورجیاں چ رکھ دیو، یعنی انہاں بوریاں چ رکھ دیو۔ لعلهم، تاکہ اوہ، يعرفونها، اوہنوں پہچان لین، إذا انقلبوا إلى أهلهم، جس ویلے اپنے گھر والیاں دی طرف لوٹن، لعلهم، شاید کہ، يرجعون، پھر اوہ لوٹ کے آون۔ یعنی جس وقت اوہ دیکھن وی بندے دا قیمت وی نہیں لئی اور گھر جا کے وی دیکھن گے تو پھر شاید اوہ بھرا نوں لے کے تے پھر لوٹ کے آون میرے کول۔ فلما رجعوا، پھر جس وقت اوہ لوٹے، إلى أبيهم، اپنے باپ دے کول، یعنی حضرت یعقوب علیہ السلام ہوراں دے کول، قالوا، عرض کرن لگ پئے، يا أبانا، یعنی اے ساڈے والد محترم، منع منا الكيل، روک دتا گیا ہے کہ اسی جیہڑا نا اوہ غلہ لئیے۔ فأرسل، اگر تسی بھیجو، معنا، ساڈے نال، أخانا، ساڈے بھرا، نكتل وإنا له لحافظون، یعنی بنیامین نوں بھیجو تاکہ اسی غلہ جیہڑا اوہ حاصل کر سکیے۔ إنا، یعنی اسی اوہدی حفاظت کراں گے۔ عرض کیتی کہ ہن ٹورو ساڈے نال ساڈے بھرا بنیامین نوں، کیونکہ سانوں روک دتا گیا کہ اگر تسی اوہنوں نال لے کے آئے تو تہانوں غلہ نہیں ملے گا۔ قال، حضرت یعقوب نے فرمایا، هل آمنكم، آہدن کہ میں کس نال اعتماد کراں، علیہ، اس دے بارے، یعنی اپنے بیٹے دے بارے چ میں کس نال تہاڈے تے اعتماد کر لاں؟ الا کما امنتکم، بجز اس دے کہ جس طرح میں تہاڈے تے اعتبار کیتا، علی اخیہ، اس دے بھرا دے بارے چ، من قبل، اس توں پہلے۔ یعنی میں کس طرح تہاڈے تے اعتماد کراں؟ میں اگے جس طرح تہاڈے تے اعتماد کیتا ہے حضرت یوسف علیہ السلام دے بارے چ۔ اللہ، بس اللہ تعالیٰ دی ذات خیر حافظا، بہتر حفاظت کرنے والی۔ وہو ارحم الراحمین، اور اوہ زیادہ مہربان ہے رحم کرنے والا ہے۔ ولما، پھر جس وقت، فتحوا، انہاں نے کھولیا، متاعہم، اپنے سامان نوں، یعنی جیہڑا لے کے آئے سی گلاں۔ وجدوا، تے انہاں نے دیکھیا، بضاعتہم ردت الیہم، ردت، لوٹا دتا گیا، الیہم، انہاں دی طرف۔ یعنی انہاں نے پھر جس ویلے دیکھیا نا بھئی انہاں دا مال وی نال واپس، یعنی غلے دی قیمت دتی ہے، اوہ وی واپس لوٹا دتی گئی ہے انہاں دی طرف۔ پھر زیادہ ترغیب دین واسطے تے اپنے والد نوں آہدے، قالوا یا ابانا، اور عرض کرن لگ پئے، اے ساڈے والد محترم، ما نبغی، ہور اسی کے چاہنے ہاں؟ ہذہ بضاعتنا ردت الینا، ایہہ ساڈا جیہڑا مال ہے اوہ وی ساڈی طرف لوٹا دتا گیا۔ ونمیر اہلنا، اور اگر اسی بنیامین نوں نال لے جائیے تے اسی رسد لے کے آواں گے اپنے اہل خانہ واسطے۔ ونحفظ، اور اسی حفاظت کراں گے، رکھوالی کراں گے، اخانا، اپنے بھرا دی۔ ونزداد کیلا، اور اسی زیادہ لے کے آواں گے، بعیر، اک اک اونٹ دا بوجھ، یعنی اک اونٹ دا غلہ اسی زیادہ لے کے آواں گے اگر ساڈے نال ساڈا بھرا گیا۔ ذلک کیل یسیر، ایہہ غلہ بہت تھوڑا ہے جیہڑا اسی لے کے آئے ہاں۔ قال لن ارسلہ، آہندے نیں حضرت یعقوب، میں کدے وی نہیں تہاڈے نال بھیجن لگا، معکم، تہاڈے نال، حتی، اس وقت تک، تؤتونی، کہ تسی میرے نال کرو، موثقا، پختہ وعدہ، من اللہ، اللہ دی قسم کھا کے، لتأتوننی بہ، کہ تسی ضرور لے کے آؤ گے ایہنوں میرے کول، یعنی واپس لے کے آؤ گے، الا، سوائے ان یحاط بکم، سوائے اس توں کہ تہانوں بے بس کر دتا جائے، یعنی تہاڈے کول پھر اس طرح دا کوئی قدرتی آفت آ جائے یا کوئی اس طرح دا حالات پیدا ہو جان کہ تسی بے بس ہو جاؤ، اس توں علاوہ تسی پکا میرے نال وعدہ کرو کہ تسی واپس اوہنوں لے کے آؤ گے تاں میں تہاڈے نال بنیامین نوں ٹوراں۔ فلما آتوہ، یعنی جس وقت اوہ لے آئے، موثقہم، پختہ وعدہ، حضرت یعقوب علیہ السلام کول وعدہ لے لیا، تے پھر آہدے نیں، قال اللہ، حضرت یعقوب نے فرمایا کہ علی ما نقول وکیل، جیہڑا اللہ تعالیٰ دی ذات جیہڑی اسی گفتگو کرنے آں پئے ایہدے تے گواہ ہے، یعنی جیہڑا تسی میرے نال وعدہ کیتا ہے، اللہ تعالیٰ گواہ ہے۔ وقال، فرمایا کہ حضرت یعقوب نے، یا بنی، اے میرے بچو، لا تدخلوا، نہ شہر وچ داخل ہووے، من باب واحد، اک دروازے توں، وادخلوا، داخل ہووے، من ابواب متفرقہ، مختلف دروازیاں توں۔ وما، اور نہیں، اغنی، اور میں فائدہ پہنچا سکدا، عنکم، تہانوں، من اللہ، اللہ تعالیٰ دی تقدیر توں، من شیء، کجھ وی۔ ان الحکم الا للہ، بے شک حکم صرف اللہ تعالیٰ دے ہی۔ علیہ توکلت، اور اوہدے تے میں بھروسہ کیتا ہے۔ وعلیہ فلیتوکل المتوکلون، اور اسے تے ہی بھروسہ کرنا چاہیدا توکل کرنے والیاں نوں۔ کہ تسی جیہڑا نا اک دروازے چوں نہ داخل ہووے، مختلف دروازیاں چ داخل ہووے۔ فرزنداں نوں بلا کے آکھیا، ایہدے وچ دو وجہ بیان کیتیاں۔ اک تے ایہہ کہ تندرست، حسین، جمیل نوجوان داخل ہون گے تے ایہناں لوک حسد کرن اور جا کے بادشاہ نوں شکایت لان۔ ایہدے وچ اک وجہ تے ایہہ ہو سکدی ہے۔ دوسرا ایہہ کہ اکثر علماء دا خیال ہے کہ نظر بد توں بچانے واسطے ہی جیہڑا نا ایہہ حکم دتا گیا ہے۔ جس وقت کوئی اللہ دی طرفوں ہو جائے تے پھر کوئی وی کسے نوں نہیں بچا سکدا۔ تے میں اللہ دا بھروسہ کیتا تے تسی جیہڑا ویسے تدبیر اختیار کر لو۔ ولما، پھر جس وقت دخلوا، داخل ہوئے، من حیث امرہم، جس طرح حکم دتا ہے انہاں نوں، ابوہم، انہاں دے باپ نے، اسے طرح ہی داخل ہوئے۔ ما کان یغنی، اور نہیں فائدہ پہنچا سکدے، عنہم، انہاں نوں، من اللہ، اللہ تعالیٰ دے تقدیر توں، من شیء، کجھ وی، الا حاجۃ، لیکن ایہہ اک احتیاطی تدبیر وی، نفس، انہاں دے دل وچ، یعقوب، حضرت یعقوب دی، قضاہا، جس نوں انہاں نے پورا کیتا۔ یعنی اللہ دے حکم توں بغیر کسے نوں کوئی نقصان نہیں پہنچا سکدا، کوئی وی اللہ دی تقدیر دے سامنے چیز نہیں ٹھہر سکدی، لیکن ایہہ انہاں نے اک احتیاطی تدبیر ہے جیہڑی یعقوب علیہ السلام دے دل وچ آئی تے انہاں نے اوہدے تے عمل کیتا۔ وانہ، بے شک، لذو علم، اوہ صاحب علم ہے، لما علمناہ، اس وجہ نال جیہڑا اسی انہاں نوں علم سکھایا ہے، ولکن، لیکن، اکثر الناس لا یعلمون، لیکن اکثر لوگ اس حقیقت نوں نہیں جاندے۔ یعنی اللہ تعالیٰ جنوں چاہندا ہے علم دیندا ہے، اپنے نبیاں نوں سکھاندا ہے، جتنا چاہے سکھاندا ہے، لیکن اکثر لوگ جیہڑا کہ نہیں اس چیز نوں سمجھدے۔ تے بے شک اللہ تعالیٰ دی ذات ہی صحیح علم دینے والی ہے، اور جنوں چاہندی ہے علم وی دیندی ہے، طاقت وی دیندی ہے، جو چاہے اللہ تعالیٰ جنوں چاہے جتنا چاہے عطا کرے۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔